اپنا کوئی تسی بھی کرو نا یار رمضان جناب ساڈے منڈے مسیتاں جان مسیتاں بھریاں جان کمیٹیاں پریشان ہو جان ایسا قرآن سننا آیا ہوئے مولانا کیا قرآن سننا ہے تسی یار 8 تراویاں پڑھ کے مسیتیاں سنیاں دیاں نس پہ امام صاحب پریشان ہو جانے نے سنی پڑھنا ایسا کہ بھابی پڑھنا شرم ہونی چاہیے ہوے امام اعظم دا مقلد 8 تراویاں پڑھ کے نس اے جس طرح مولانا فرمایا 2 کشتیاں نے نہیں پیو ایک ہی ہوندا کائنات ہاں جی اسی کھڑے ہیں امام اعظم ابو حنیفہ نال امام صاحب فرمایا رسول اللہ تراویاں 20 پڑھیاں گل ختم میں تانوں کیویں پتہ چلیا فرمایا میں صحابہ پیچھے پڑھیاں انہاں کہ حضور 20 پڑھیاں اسی اس امام دے منن والے ہیں جنہیں صحابہ پیچھے نمازاں پڑھیاں اسی کہ جناب تسی رفع یدین کیوں نہیں کیتا فرمایا میں صحابہ پیچھے پڑھیا انہاں نہیں کیتا میں انہاں کو پوچھا تسی کیوں نہیں کیتا انہاں کہ رسول اللہ نے اسی نہیں دیکھا امام بخاری تے 6ویں نمبر تے جا کے شاگرد امام اعظم ابو حنیفہ دے اے تے اسی موضوع ہی کدی نہیں چھیڑیا